وضو کران واسطے تے کدی کدی وضو کر لیا کرو نا، شکوے کرتے ہو ساڈے تے جادو ہو گیا جی، پیرا کول ٹر جاندے ہو تے پیرا دا کاروبار ہی ہویا، کتے پٹھن پیڑ ہو گئے اس ڈانا دی میرے مگر چھپے ہوئے نے میرے تے کسے باہر کر چھڑا وہ کملیا پانی پیتا کرتے کمزوری بنی ہوئی ہے، جادو دا اثر کوئی نہیں۔ میرے پاک نبی دا فرمان ہے جڑا بندہ وضو کرے اور اچھی طرح وضو کرے او تے چاپ چفیرے اللہ دے فرشتے حفاظت واسطے گول دائرہ بنا کے کھلو جاندے رہے بھائیا جتے چاپ چفیرے اللہ دے فرشتے ڈیوٹی دے او دے نیڑے جادو کی آ سکتا۔ وضو دی عادت ڈالو، وضو دی کوشش کیتا کرو، جب وضو کرو گے نا طہارت آئے گی، پاکیزگی آئے گی، صرف ظاہری طور پہ پاک نہیں ہوگے، جب نماز پڑھا نماز سے جب رب دی بارگاہ سے کھڑے ہو گئے اللہ پاک اندر بھی پاک فرما کے اپنا محبوب بندہ بنا لے گا۔ اے میرا عزیز حضرت امام موسیٰ کاظم رحمت اللہ رضی اللہ تعالیٰ علیہ السلام میرے پاک نبی دیا پاک شہزادہ حضرت امام موسیٰ کاظم نو نبی دیا